محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ علماء دا اور دوارے سارے ساتھیوں دا مشکور ہاں۔ ماشاءاللہ تسی دور دراز تو اللہ دے گھر جائے ہو، پیارے پیغمبر دا فرمان سنن واسطے، اللہ دا قرآن سنن واسطے۔ اللہ علماء دا سنانا تہاڈا آنا اپنے دربار قبول و منظور فرمائے۔ ان بلا تاخیر تہاڈے سامنے خطیب محبوب عوام، خطیب نوجوان، مقرر ذیشان، مقرر خوش الحان، شیری بیان حضرت مولانا قاری بنیامین عابد صاحب حافظہ اللہ تعالی آپ اکاڑا اپنے خیالات دا اظہار فرماندے نے۔ تسی بھی اپنے جاگن دا ثبوت دیو۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، شان صحابہ، حضرت مولانا قاری بنیامین عابد صاحب، حضرت مولانا قاری بنیامین عابد صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ الحمدللہ علی نعمہ الظاہرۃ والباطنۃ قدیما وحدیثا، والصلاة والسلام علی نبیہ ورسولہ محمد وآلہ وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا، وعلى أتباعهم الذين ورثوا علمهم، العلماء ورثة الأنبياء، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم اللہ الرحمن الرحیم۔ وما آتاکم الرسول فخذوه، وما نهاكم عنه فانتهوا، واتقوا الله
ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقائے کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے۔ حضرات ذی وقار، اللہ رب العزت نے کائنات اندر تین ایسیاں چیزاں پیدا فرمائیاں نے کہ جدو بھی کوئی بندہ کسی نال پیار کردا ہے، کسی نال محبت کردا ہے، کسی نال عقیدت کردا ہے، کسی نال روابط بڑھاندا ہے، تعلق جوڑدا ہے، تے انہاں تیناں چیزاں دی وجہ تو جوڑدا ہے۔ سب تو پہلی چیز، بندہ بندے نال پیار کردا ہے کسی بندے دا حسن ویکھ کے۔ کیوں پیار کرنا ہے بھئی؟ بڑا نا لینا تو دا، بڑا تذکرہ کرنا تو دا، خیر آگو کہندا جی وہ سونا ہی بڑا ہے، ایویں گل ہے نا۔ نمبر دو، بندہ کسی بندے نال پیار کردا ہے، محبت کردا ہے کسی بندے دیاں سونیاں اداواں ویکھ کے۔ کیوں پیار کرنا ہے بھئی؟ بڑا تیرے نال او دا تعلق جڑیا ہوا ہے، گل کی؟ کہندا یار گل ہور کوئی نہیں، او دیاں اداواں بڑیاں چنگیاں نے، او بندہ ہنس مکھ ہے، انہوں کدی کسی نال لڑدے نہیں ویکھیا، جدوں بولدا ہے چنگا بولدا ہے، جدوں گل کردا ہے ستھری صاف گل کردا ہے، او دیاں سونیاں اداواں دی وجہ تو مینوں او دے نال پیار ہے۔ نمبر 3، بندہ بندے نال پیار کردا ہے کسی بندے دا اچا مقام ویکھ کے۔ کیوں پیار کرنا ہے بھائی؟ اج کل تیرا او دے نال بڑا آن جان ہے، کدی تو او دی ٹی پارٹی کرنا ہے، کدی او تیری ٹی پارٹی کردا ہے۔ مسئلہ کی؟ کہندا جی وہ وڈیرا بندہ ہے، ایم پی اے، ایم این اے، جرنل، کرنل، مینیجر، صدر، وزیر اعظم، وزیر اعلیٰ، او دا بڑا اچا ہے، انج دے بندے اوکھے سوکھے ویلے کم آندے، ایویں گل ہے نا۔ اے او تین وجوہات نے جنہ دی بنا تے میں تعلق جوڑاں یا تسی تعلق جوڑو، اسی اے تین چیزاں ویکھنے ہیں۔ مگر پوری کائنات پھر کے ویکھ لو، تانوں پوری کائنات اندر ایک بندہ بھی انج دا نظر نہیں آئے گا جے دے اندر اے تینے صفتاں با یک وقت کٹھیاں موجود ہوں گے۔ رج کے سونا بھی ہوئے، اداواں بھی بڑیاں پیاریاں ہون، تے مقام بھی بڑا اچا، اے تین صفتاں
ਇੱਕੋ ਵਕਤ ਅੰਦਰ ਕਿਸੇ ਇੱਕ ਬੰਦੇ ਵਿੱਚ ਇਕੱਠੀਆਂ ਹੋ ਸਕਦੀਆਂ ਨਹੀਂ। ਫਰਜ਼ ਕਰੋ ਅਗਰ ਕਿਸੇ ਬੰਦੇ ਅੰਦਰ ਇਹ ਤਿੰਨ ਸਿਫਤਾਂ ਇਕੱਠੀਆਂ ਹੋ ਵੀ ਜਾਣ ਤੇ ਉਹ ਕਮਾਲ ਦਰਜੇ ਦੀਆਂ ਨਹੀਂ ਹੋਣਗੀਆਂ, ਬਲਕਿ ਅਸੀਂ ਮਿਸਾਲ ਦੇਵਾਂਗੇ। ਅਸੀਂ ਕਹਾਂਗੇ ਯਾਰ ਇਹ ਬੰਦਾ ਇੰਜ ਸੋਹਣਾ ਹੈ ਜਿਵੇਂ ਫਲਾਣਾ ਸੋਹਣਾ ਹੈ, ਇਹਦੀ ਸ਼ਕਲ ਫਲਾਣੇ ਨਾਲ ਰਲਦੀ, ਇਹਦੇ ਹੋਂਠ ਜਿਹੜੇ ਨੇ ਨਾ ਇਹ ਫਲਾਣੇ ਤੇ ਗਏ, ਇਹਦੀਆਂ ਅੱਖਾਂ ਜਿਹੜੀਆਂ ਨੇ ਨਾ ਇਹ ਫਲਾਣੇ ਨਾਲ ਮਿਲਦੀਆਂ, ਅਦਾਵਾਂ ਵਾਲੇ ਵੀ ਬੜੇ ਬੜੇ ਪੈਰ, ਕੋਈ ਇੱਕ ਨਹੀਂ ਅਦਾਵਾਂ ਵਾਲਾ, ਚੰਗੀਆਂ ਅਦਾਵਾਂ ਵਾਲੇ ਬੜੇ। ਰਹਿ ਗਈ ਗੱਲ ਮੁਕਾਮ ਉੱਚੇ ਦੀ ਤੇ MPA ਇੰਨੇ ਨੇ ਵੀ ਉਂਗਲੀਆਂ ਤੇ ਗਿਣੇ ਹੀ ਨਹੀਂ ਜਾਂਦੇ। MPA ਵਾਧੂ, ਜਰਨਲ ਕੋਈ ਇੱਕ ਨਹੀਂ ਹਜ਼ਾਰਾਂ ਜਰਨਲ, ਸਦਰ ਕੋਈ ਇੱਕ ਨਹੀਂ, ਦੁਨੀਆ ਅੰਦਰ हज़ारां सदर। यारो मशरक तो लग के मगरब तक, शमाल तो लग के जनूब तक, ज़मीन तो लग के आसमान तक, अव्वल तो लग के आखिर तक, ज़ाहिर तो लग के बातिन तक, अलिफ तो लग के ये तक, ए तो लग के जेड तक, पूरी कायनात अंदर अल्लाह ने सिर्फ इक्को हस्ती इंज दी बढ़ाई है जिहदी सूरत भी बेमिसलो बेमिसाल है, जिहदियां अदावां भी बेमिसलो बेमिसाल ने, जिहदा मरतबा भी बेमिसलो बेमिसाल है। और उस शख्सियत दा, उस रहबरे कामिल दा, उस मुर्शद आदम दा नामे नामी इसमें गरामी है सैयदना जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। नबी पाक अलैहि सलातो वसलाम नू अल्लाह ने ये तिन्ने सिफतां कमाल दर्जे दियां दित्तियां ने। एडा सोहना बनाया है, एडा सोहना बनाया है, अगर मैं इंज कमा ते गल गलत नहीं, अल्लाह ने मेरे पैगंबर नू सोहना बनाम तो बाद सोहने बनाने ही बंद कर दिते। मुहम्मद बना रब कलम तोड़ दिता, एडा सोहना बनाया। अल्लाह अकबर अल्लाह। मैं कदी कदी ना मुहब्बत अंदर आके, ओ बच्चियों, ओ प्यारे प्यारे बच्चियों, शोर नहीं करना, प्यार अंदर आके इंज क्या करना, अल्लाह ने मेरे महबूब नू एडा सोहना बनाया है, इतना खूबसूरत बनाया, इतना प्यारा बनाया कि पूरी कायनात दे हुसन दा डीपू मिल के, पूरी कायनात दे सुनखे, पूरी कायनात दे सोहने, पूरी कायनात दियां चिट्टियां चमड़ियां वाले, और यारो पूरी कायनात दा हुसन मिल के मेरे महबूब दे एक गुलाबी रुखसार दा भी मुकाबला नहीं कर सकता। अल्लाह ने एडा सोहना बनाया। चलो एक होर अंदाज च समझो, अल्लाह ने मेरे पैगंबर नू किड्डा सोहना बनाया। फरमाया तूबा लिमन रान, एक हदीस है, तूबा लिमन रानी, इहदा माना पता की? फरमाया तूबा लिमन रानी, फरमाया जिस बंदे ने हालत ईमान अंदर मेरे चेहरे दी जियारत कर लईए, अल्लाह ने उहदे ते जहन्नम दी अग नू हराम कर छड्या है। ओ जिहदे चेहरे दा दर्शन पाया जन्नत लभे, और जिहदा हुसन तकियां बंदा जन्नत दियां हूरां दा दुल्हा बन जाए, मैनू सोहणियां दा सरदार ना आखां ते होर की आखां। एक होर अंदाज नाल समझो, अगला टुकड़ा, तू वाह लिमन रानी, अगला टुकड़ा, अगला हिस्सा की? फरमाया तू वाह लिमन रानी, इहदा तर्जमा तुहानूं दस्सिया। अगे की?
اگر فرمایا وَطُوبَى لِمَنْ رَآ مَنْ رَآنِي، یہ پتہ کی معنی ہے؟ فرمایا لوگو جن نے مینوں تکیا اللہ نے وہ دیتے جہنم دی اگ نو حرام کر دیتا ہے، تے جن نے اونوں تکیا جن نے مینوں تکیا اللہ نے وہ دیتے بھی جہنم دی اگ نو حرام کر چھڑے ہے۔ اور جے دے بلال حبشی نو تکیاں جنت پئی لب دیئے، اور جے دے صہیب رومی دے چہرے دا درشن پایا بندہ جنت اندر جاندہ ہے، اس محبوب دے آپ دے حسن دا کیا عالم ہوئے گا۔ ایک اور انداز نہ سمجھو، کئیاں بندیاں نے نا نبی پاک دا گال میری سمجھ آ رہی تو اڈی چکے کوئی بات توجہ رکھنی۔ آج میں تقریر دے 2 حصے کرنے نے، کنے حصے؟ 2۔ ادھی تقریر مٹھی کرنی ہے تے ادھی پہلے مٹھی سنا رہے ہیں، کوڑی پھر شروع کرانگ بات۔ اللہ اللہ مٹھی ہے نا، جڑی سنا رہے ہیں کوڑی تے نہیں نا، آج یہ تسی مٹھی پچا لی تے کوڑی بھی پچا لو، اس بات تے پہلے تو مٹھی سنا رہے ہیں، سنو۔ اللہ اللہ کئیاں بندیاں نے نبی پاک دا کلمہ پڑھے ہے، کہ میں آپ دے کوڑ 2-4 دن رہ کے نہیں، آپ دے کوڑ قرآن پاک دی تلاوت سن کے نہیں، نبی پاک علیہ السلام کوڑ مہینہ رہ کے نہیں۔ اور یارو کئیاں بندیاں نے میرے محبوب دا کلمہ صرف نبی پاک دا چہرہ تک کے ہی پڑھ لے آئے نے نبی پاک دا مکھڑا تکیا ہے، جدو غور نال چہرے تے نظر پئیے اندر والا روشن ہو گیا ہے، کلمہ پڑھ لو۔ اللہ اللہ ایک بندہ میرے سامنے، یہ ذرا غور کرنا کہ انہیں نبی پاک دا کلمہ کیویں پڑھے، ذرا توجہ کرنا، غور کرنا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں، بچہ جڑا کوئی شور کرے انہوں پیار نال بٹھا دینا ہے، بچے کسی نو مارنا نہیں، انہوں پیار نال بٹھا دینا ہے یا انہوں باہر بھیج دینا ہے، کسی بچے نو مارنا نہیں، ٹھیک ہے؟ کئی بندے ہوندی نا بھی وہ اٹھ کے چنگی رکھ دینے بال، یہ کام نہیں کرنا بچے نے، کوئی گل نہیں۔ آج بچے نے کل نو یہ نہیں بڑے ہونا انشاءاللہ، اس واسطے کوئی بچہ مطلب شور کرے یا کوئی حرکت کرے انہوں پیار نہ روکنا ہے، مارنا نہیں۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے او دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے گھر تو ساندے پیر و مرشد جناب محمد آقا دا نام آئے درود محبت نال پیار نال ذوق نال شوق نال تے ادب نال پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک علیہ السلام مکیوں ہجرت کر کے نبی پاک مدینہ منورہ دے اندر جا رہے نے، اور مدینہ منورہ دے اندر نبی پاک دی آمد دیاں خبراں پھیل چکیاں نے، لوگاں نو پتہ لگ چکی ہے، اور لوگ جوک در جوک مدینہ منورہ دے اندر جمع ہندے نظر آندے نے، اکٹھے ہندے نظر آندے نے، مسلمان بھی آ رہے نے مدینہ منورہ دے اندر، اور غیر مسلم بھی آ رہے نے مدینہ منورہ دے اندر۔ مسلمان تے تاں آ رہے نے نبی پاک دے کول بیٹھاں گے، نبی پاک کول مسائل پوچھاں گے، محبوب دی زبان جو قرآن سنا گے نا، محبوب دا درشن کران گے، آقا علیہ السلام کول دعاواں کرواواں گے، تے غیر مسلم جڑے نے نا وہ اس نظریے نال نہیں آ رہے، وہ ایک کوئی نظریے
ہدیہ لے کے آ رہے نے چلو جا کر کے ویکھیے تے صحیح مسلماناں دا راہبر ہے کنج دا مسلماناں دا پیر ہے کنج دا اللہ اکبر مسلماناں دا نبی ہے کنج دا اللہ اکبر اللہ مسلم بھی آ گئے نان مسلم بھی آ گئے مدینہ منورہ دے اندر اور نبی پاک علیہ السلام بھی مدینہ منورہ دے باہر پہنچ گیا نے اللہ اکبر اللہ باہ والا مسلم مدینے دے لوگانوں جدو نبی پاک دی آمد دی خبر مل گئی ہے نا وہ مدینے چو باہر نکل جاندے نے اور باروں نبی پاک دا استقبال کر کے آپ نو مدینے جندر لے کر کے آندے نے اور مدینے دیاں چھوٹیاں چھوٹیاں بچیاں میرے پیغمبر دی عظمت دے اندر استقبالیہ ترانے پڑھ دیاں نے اللہ اکبر کی گہندیاں نے طلع البدر علینا من ثنیات الوداع وجب الشکر علینا ما دعا للہ داعی اللہ اکبر اللہ ایدہ ترجمہ کیا ہے اسی کڑیاں ہاں قوم انصار دیاں جندی جان نبی تو وار دیاں اسی کڑیاں ہاں قوم انصار دیاں جندی جان نبی تو وار دیاں اج چن خوشی دا چڑیا نی اج چن خوشی دا چڑیا نی نبی قدم مدینے دریا نے اج شہر مدینہ ٹھریا نی بابا رون گاہن بازار دیاں اللہ اکبر اللہ آگے نبی پاک مدینہ منورہ دے اندر ایک مقدس مقام تے تشریف فرما ہو گئے اینج لوگ نبی پاک دے ارد گرد بیٹھے ہوئے نے جڑے مسلمان نے نا جڑے غیر مسلم نے وہ ذرا مجمع تو پرا پرا مجلس تو پیچھا پیچھا دوروں کھلو کر کے نبی پاک دا درشن کر رہے نے انہاں غیر مسلمان دے اندر ایک بندہ آیا ہویا ہے وہ بندہ کوئی عام بندہ نہیں وہ یہودیاں دا بڑا بڑا عالم ہے انہوں تورات دی آندی ہے انجیل بھی آندی ہے وہ دا نام عبداللہ بن سلام ہے وہ بھی چلدا ہے انہیں تورات اندر نبی پاک دے خصائص پڑھے نے انہیں انجیل اندر نبی پاک دیاں خصلتاں دا مطالعہ کیتا ہے وہ صرف بیکھن واسطے آیا ہے نا وہ کہندا میں دوروں ویکھیے انج دوروں نبی پاک دے چہرے تے نظر پائیے نا کہندے نے میرے دل وچوں آواز آئیے ایڈے سونے محبوب نو تے نیڑے بہ کے ویکھنا چاہیدا ہے قریب بہ کے ویکھنا چاہیدا ہے وہ کہندا میں اتھوں چلیا آہستہ آہستہ نبی پاک دے کوڑا گیا اینج نبی پاک بیٹھے نے دماغ کر کے بہ گیا ماں اللہ اکبر تے نبی پاک دا مکھڑا تک رہا ماں اللہ دے پیغمبر دا چہرہ تکیے تھوڑی جی دیر گزری گے نا عبداللہ بن سلام انج اپنا ہاتھ اگے بڑھا دینے عرضہ کر دینے محبوب تلی تے تلی رکھ کے کلمہ پڑھا کے میں نو اپنا مرید بنا لاؤ میں کلمہ پڑھنا چاہنا کلمہ پڑھیا اپنے علاقے اندر واپس چلا گیا اور لوگاں پوچھنا شروع کر دیتا ہے عبداللہ بن سلام کوئی عام بندہ بھی کلمہ پڑھے کلمہ پڑھن تو پہلا کو سوال و جواب کر دے کو گل بات کر دے تو چنگا بندہ ہے تورات میں بھی جانن والا انجیل بھی جانن والا انج گیا تے انج کلمہ پڑھ کے واپس آ گیا گل کی یہ گل دسنا لوگ کٹھے نے حضرت عبداللہ
عبداللہ بن سلام رضی اللہ عنہ فرماتے ہیں آؤ لوگوں میں تانوں دساں میں کلمہ کیوں پڑھیا ہے۔ فرماتے ہیں میں گیا ماں میں دورو نظر پائیے میرا دل کیتا میں قریب جا کر کے ویکھاں میں نیڑے چلا گیا اور جا کر کے پوری توجہ نال نبی پاک دا مکھڑا تکن لگ پیا۔ فرماتے ہیں میں کدی نبی پاک دا انداز تکلم دیکھی ہے، کدی نبی پاک دا انداز تبسم دیکھی ہے، کدی نبی پاک دا جناب ادائے دل نوازی تے غور کیتا ہے۔ تھوڑی جی دیر نبی پاک دا مکھڑا تکن تو بعد میرے دل و دماغ نے اس بات دا فیصلہ کر لیا ہے کہ ایڈے سونے مکھڑے والا محبوب جھوٹا ہو ہی نہیں سکدا۔ اللہ اکبر لا لیس بوجہ الکذاب، ایڈا سونا مکھڑا کسے جھوٹے دا ہو ہی نہیں سکدا، ایڈا پیارا مکھڑا کسے جھوٹے دا ہو ہی نہیں سکدا۔ اللہ اکبر لا میں قربان جاواں حضرات ذی وقار ایڈا سونا ایڈا پیارا رب کائنات نے میرے پیغمبر نو بنایا ہے۔ ایک یہودن آ گئی نبی پاک علیہ السلام دے گھر، سیدہ عائشہ صدیقہ بیٹھیاں آ کے پتہ کی کہندی انہاں نو شروع تو عادت نکراں لان دی، یہودیاں نو کنہاں نو اچھی بولو ہاں انہاں نو شروع تو عادت نکراں لان دی، کنہاں نو سمجھ گیا نا ماشاءاللہ یہودیاں۔ وہ آ کے پتہ کی کہندی نہیں عائشہ رضی اللہ تعالی تاڑے قرآن چ لکھیا ساڈا یوسف بڑا سونا سی، تاڑے قرآن چ لکھیا ساڈا یوسف بڑا سونا سی۔ اماں فرمانیاں نے اچھا قرآن ساڈا ہے ہاں تے یوسف ہے، یوسف ساڈا ہے۔ اور میں گل سن یوسف ہے تاڑے نالوں بہتا ساڈا ہی ہے، سانو پتہ ہے تے ساڈے ہی قرآن چ لکھیا ہے کہ یوسف علیہ السلام بڑے سونے نے۔ پر گل سن یہود نے مینوں پیدا کرن والے رب دی قسم ہے قرآن وچ لکھیا ہے جنہ جناب دے یوسف نو تکیا ہے انہاں اپنیاں انگلیاں کٹیاں نے، جنہ میرے محبوب نو تکیا ہے انہاں گردناں کٹا چھڑیاں نے۔ اللہ اکبر اللہ حضرات ذی وقار ایڈا سونا پیغمبر اتنا خوبصورت پیغمبر اللہ اکبر تائیں تے رب کائنات نے قرآن پاک اندر فرمایا قد نرا تقلبا وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاها فول وجہک شطر المسجد الحرام۔ اللہ اکبر اللہ ایڈا سونا بنایا ہے ایڈا پیارا بنایا ہے۔ اللہ اکبر کائنات اندر جدا دوجا سونا کوئی نہیں۔ میرا دل کر دے میں نال ایک محبت دا ترانہ انج بول جاواں او پیر میرے دیاں تماں جگ وچ پیاں نے او حق دیاں کرناں لیندے چڑھ دے گئیاں نے وہ جڑے میرے نبی دے وہ جڑے میں توجہ وہ جڑے میرے نبی دے نیڑے آئے نے وہ سینے لا کے سونے کو لب دٹھائے نے ہم مکھڑا تک کے کلمہ پڑھ لیا کئیاں نے وہ پیر میرے دیاں تماں جگ وچ پیاں نے۔ اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ میری گر تساں دے پیر مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے نازل ہونے والا قرآن ہے۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم
قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام. اللہ دی قسم اٹھا کے کہنا مینوں پیدا کرن والے رب دی قسم ہے اللہ دی پوری زمین اندر اللہ دی پوری مخلوق اندر میرے محبوب تو ود کے کوئی دوجا سونا آ سکدا اچھی بولو آ سکدا نہیں آ سکدا. اے میرا ایمان ہے اے میرا عقیدہ ہے اے میرا نظریہ ہے. کیوں بھی انجی گل ہے کہ نہیں؟ نبی پاک پوری کائنات وچوں سب تو سونے نے کہ نہیں؟ بولو جیدہ جیدہ ایمان ہے نبی پاک سب تو سونے نے اپنا سجاد کھڑا کرے ماشاءاللہ. بڑی گل ہے بڑی گل ہے بڑی گل. ہاتھ تھلے کر. نبی پاک سونے نے نا ادھر میرا توجہ رکھو بیٹھ جاؤ تشریف رکھو میں ذرا گل کر لوں تشریف رکھو. نبی پاک سونے نے کہ نہیں سونے بولو. اچھا اور نہ میرا پتر ہے ویکھ مسجد چینج نہیں کری دا بچے ہو اللہ دے گھر دا کو ادب ہوندا ہے انج بچوں نہیں کرنا. میں تا ماڑا کیتا تانوں مارن دا روک دیتا ہے. میں تا کہہ دیندا بندیاں نوں بھی جڑا بولے ٹھوک دیو کہ پھر تسی صحیح سی. اور بچوں بالکل انج اچھی نہیں بولنا ادب نال آرام نال بیٹھنا اللہ دا گھر ہے. کوئی ضرورت نہیں تانوں ایڈی اچھی سبحان اللہ کہن دی. تسی آئی گئے انی بڑی گل ہے تو سارے ستے پے نے اس ٹائم بعد تے تسی آئے چپ کر کے بہنا بولنا نہیں. میں وڈیاں نال گل کرنی ہے تہاڈا آنا ہی بڑی گل. نبی پاک سونے نے کہ نہیں سونے اچھی دسو سونے. اچھا تے نبی پاک علیہ السلام دی زبان وچوں جڑیاں نکل دیاں نے گلاں وہ گلاں بھی سونیاں نے کہ نہیں؟ ویکھ لیا جی پھرنا تو نہیں تسی ٹھیک. دو گلاں ہو گئی نبی پاک بھی سونے تے نبی پاک علیہ السلام دی زبان چوں نکلن والیاں گلاں بھی سونے. ہن تیجی گل وہ جڑیاں گلاں نبی پاک علیہ السلام دی زبان دے وچوں نکل دیاں نے وہ مننیاں چاہیدیاں نے کہ چھڈنیاں چاہیدیاں نے؟ پکی گل ہے اس گل تے قائم رہو گے نا ٹھیک. میں ہن تانوں نبی پاک دیاں گلاں سنانیاں نے تین. کنیاں؟ صرف تین. ویکھنا ہے یا بھی گلاں مندا کون ہے تے گلاں چھڑدا کون ہے. توجہ رکھنا ذرا ایک گل پہلے ذہن چ بٹھا دو. میرے پیغمبر دی حدیث ہووے میرے پیغمبر دا فرمان ہووے اکھ غلطی کر سکتی ہے پیغمبر دے فرمان چ غلطی ہو سکتی انج نہیں ہو سکتا کہ نبی پاک نے کوئی گل کہی ہووے تے معاذ اللہ سما معاذ اللہ گل جھوٹھی ہووے انج ہو ہی نہیں سکتا. میریاں اکھاں نو غلطی لگ سکتی ہے میرے دماغ نو غلطی لگ سکتی ہے میرے دل نو غلطی لگ سکتی ہے زمین ادھر دی ادھر ہو سکتی ہے سمندراں چ اگاں لگ سکتیاں نے اور کائنات دے لوگوں آسمان دڑام کر کے زمین تے گر سکتا ہے زمین اندر دراڑاں پہ سکتیاں نے لیکن مینوں اللہ دی قسم ہے میرے نبی دی زبان چوں نکلی ہوئی گل غلط ہو سکتی. ایک امام گزرے نے جنہ ترمذی شریف لکھی ہے. ترمذی شریف حدیث دی کتاب کدی ویکھی جے کہ نہیں؟ پڑھیا بھی کرو گھر دے وچ ویکھو نا کڈا عالمی ہے. ہر گھر چ قرآن موجود ہے کہ نہیں؟ بولو سارے. کیا ہر گھر وچ بخاری شریف موجود ہے؟ نہیں. کڈی عجیب گل ہے. کیوں نہیں ساڈے گھر چ بخاری؟ کیوں نہیں ساڈے گھر اندر مسلم؟ کیوں نہیں ابو داؤد؟ کیوں نہیں ترمذی؟ کیوں نہیں ابن ماجہ؟ حدیث دیاں کتاباں اپنے گھراں چ رکھو انہاں نوں پڑھو انہاں دا مطالعہ کرو. نہ میرے تے جاؤ نہ کسی ہور عالم تے جاؤ آپ پڑھ لو. ایڈیاں ایڈیاں وڈیاں کتابڑے انگلش دے رٹی پھر دیو تے بخاری نہیں پڑھ دے تسی. کیوں نہیں پڑھ دے؟ پڑھو. اللہ اللہ اللہ. امام ترمذی فرما دے نے مینوں میرے والد صاحب نے بلایا. انہاں دے والد صاحب دا نام سی حضرت امام عیسیٰ رحمت اللہ علیہ. انہاں دا اپنا نام سی محمد بن عیسیٰ. ٹھیک ہے نا.
انہوں دا نام محمد ترمذی تے انہوں دے والد دا نام کی سی عیسیٰ. کہندے نے مینوں میرے والد نے بلایا تے پتہ ہی کہندے نے میرا بیٹا تو نبی پاک دیاں حدیثاں کٹھیاں کرنا ہے, نبی پاک دی کو حدیث تینوں لب جائے انہوں تو لویں پڑھ, وہ تیری سمجھ نہ آئے, تیرا دماغ تینوں کبھی بھی یارے کیویں ہو سکتا ہے, تے میرا پتر میری تینوں وصیتی تیری زبان غلط ہو جائے گی, تیری عقل غلط ہو سکتی ہے, میرے نبی دی حدیث غلط نہیں ہو سکتی. اے میں تینوں وصیت کرنا کدی نبی پاک دی حدیث تے شک نہ کریں. کہنے لگے ٹھیک. پھر انہوں نے میں ایک اپنا واقعہ سنایا, یعنی امام ترمذی دے والد صاحب نے اپنا واقعہ کی واقعہ ذرا سننا. اللہ اکبر, اللہ توجہ کرنا دراؤ حضرات تیزی وقار غور کر دے جانم دراؤ. فرماتے نے میرے والد صاحب نے فرمایا میں گیا مکہ مکرمہ دے اندر حج کرن واسطے, اللہ دے گھر دا حج کرن واسطے گیا ماں. فرماتے نے حج کردیاں جدو طواف دا موقع ہے میں طواف کردا پیا ماں. جان دے حج دے دناں وچ جڑا طواف ہوندا اودے وچ کنا رش ہوندا ہے. فرماتے نے میں طواف کردا پیا ماں, ہجے میرا طواف مکمل نہیں ہویا تے اچانک مینوں پیشاب دی حاجت ہو گئی ہے. اللہ اکبر, اللہ مینوں پیشاب دی حاجت ہو جاندی ہے. میں دل اندر سوچیا اگر میں تو باہر نکل جا مینوں وقت لگے گا, پھر میں باہر جا کے پیشاب کراں گا, پھر میں واپس آواں گا, بڑا ٹائم لگ جائے گا, بڑی مشکل گل ہے. اللہ اکبر, اللہ تے کہندے نے میں رب کول دعا کرنا وا طواف دے دوران, اللہ سنیا اج کوئی انج دا کرشمہ بخا دے میری پیشاب دی حاجت اونجی ختم کر دے, پیشاب کریوں بغیری میری پیشاب دی حاجت ختم ہو جائے. فرماتے نے ہجے میں نہیں گل کردا پیا ماں, میرے سامنے زمزم دا پانی آ جاندا ہے. جدو زمزم دا پانی سامنے آیا نال ہی نبی پاک دی حدیث مینوں یاد آ گئی. نبی پاک نے فرمائے, آقا فرماتے نے ماء الزمزم لما شرب والا, اور میں زمزم پین والا بندہ جیڑی نیک دعا کر کے زمزم پی لوے گا اللہ دعا قبول کر لوے گا. فرماتے نے میں زمزم دا برتن پکڑیا انہوں پین لگا, میں دل وچ دعا کیتی ہے اللہ اس وقت میں کو دعا کر داتے ہاں کہ میرے پیشاب دی حاجت ختم ہو جائے. میں جدو زمزم لباں دے قریب کیتا نا عقل آ گئی, میری عقل آ گئی, عقل اندر گل آئی وہ کی پیا کرنا ہے, پانی پیندا پیے اگے تینوں پیشاب بڑا تیز آئے, پانی پیویں گا پیشاب تیز ہو جائے گا, پیشاب زیادہ ہو جائے گا. پانی نہ پی, پانی پینر تو زیادہ مشکل وچ پہ جائیں گا, پانی پینر تیرے تے پریشانی بڑھ جائے گی. اے میری عقل نے آکھی ہے تے میں سوچیا میری عقل غلط ہو سکتی ہے, میرے نبی پاک دا فرمان غلط نہیں ہو سکتا. فرماتے نے میں برتن چکی ہے زمزم پی لیا ہے. فرماتے نے او میرے بچے مینوں اللہ دی قسم ہے اللہ نے میرے پیشاب دی حاجت انج رفع کر دیتی ہے کہ میں دوبارہ فجر وقت جا کے پیشاب کیتا ہے. فرماتے نے اللہ نے میری اسے وقت دعا قبول کر لی, میں نے پتہ ہی نہیں لگا کہ میری پیشاب دی حاجت کی بن گیا. میں نے وہ یارو عقل لے کہندی ہے کہ بندے نو پیشاب آیا ہوئے پانی نہیں پینا چاہیے, لیکن یاد رکھو میری تیری عقل غلطی کھا سکتی ہے پر میرے پیغمبر دا فرمان غلط ہو سکتا نہیں ہو سکتا. اللہ اکبر, اللہ توجہ کرنا قدرہ تیزی وقار غور کر دے جانم دراؤ. نبی پاک علیہ السلام آپ دی سونے نے, نبی پاک دیاں گلاں بھی سونیاں نے, گلاں منیاں چاہیدیاں نے چھڑیاں نہیں چاہیدیاں انجی آکھیے تسی. ہن ذرا نبی پاک دی پہلی حدیث تے توجہ کرنا. حدیث سنن تو پہلا میں پھر کہاں گا یقین کر لو نبی پاک دی حدیث تے عقل غلطی کھا سکتی ہے, دماغ غلطی کھا سکتا ہے, دل غلطی کھا سکتا ہے,
لکھ غلطی کھا سکتی ہے پر میرے پیغمبر دی حدیث غلط نہیں ہو سکتی. میرے پیغمبر نے فرمایا ہے، آقا فرماتے نے کسو شوارب، پر میں کائنات دے لوگوں اپنیاں لباں درست کریا کرو، اپنیاں لباں ٹھیک کریا کرو. لباں کتروانیاں بھی درست نے، لباں منڈوانیاں بھی درست نے. اگے فرمایا وَافُلُّہا، پر میں کائنات دے لوگوں اپنیاں داڑیاں نو معاف کر دیو. وَافُلُّہا وَافُلُّہا وَافُلُّہا، اور میں اپنیاں داڑیاں نو معاف کر دیو. پڑھے لکھے بندے بیٹھے ہو، میں نے ایک گل دسونا، کسے پرے پچیت اندر یا کسے عدالت اندر جج فیصلہ کر دے اے جڑا بندے نو معاف کر دیتا گیا ہے، اسی بارہ کے کی کہاں گے نو ادھا معاف کیتا گئے، اینو پونا انج نہیں نہ کہاں گے، اسی کہاں گے جی معاف کر دیتا ہے، سارے معاف کر دیتا ہے. کدی اللہ نو اسی آنکھی ہے اللہ ساڑھے ادھا کلو گناہ معاف کر دے، اللہ ساڑھے پائیا کو گناہ انج نہیں نہ کیا یا اللہ سانو معاف کر دے، کی مانا سانو اکائی معاف کر دے. جج کہندہ فلاں بندے نو میں معاف کر دیتا ہے، کی مانا انہوں بالکل ہی معاف کر دیتا ہے. آقا فرما دینے وَافُلُّخا، داڑیاں نو معاف کر دیو، کی مانا بالکل داڑیاں نو معاف کر دیو. نہ اینج اینج دیکھ رہے ہو، اینج اینج بھی کوئی نہیں، تینج رکھ کے مڑتے تھلو اینج بھی کوئی نہیں، پھر لے کے مشین تے تو رکھ کے مشین بھی کوئی نہیں، تازہ فریش سیفٹی بھی کوئی نہیں. جے تینوں پیغمبر دی حدیث تے یقین ہے، جے نبی پاک واقعی سونے نے، جے نبی پاک دی زبان چو نکلیاں گلاں سونیاں نے، جے وہ گلاں مننیاں چاہیدیاں نے، پھر آج فیصلہ کر کے اٹھ یا پیغمبر دی حدیث نو سونا کہنا چھڑ دے تے یا آج تو بعد داڑھی دا قتل کرنا چھڑ دے. کر فیصلہ. اے نہ کہہ میں تینوں پہلے آکھیا ہے پیغمبر دی حدیث غلط نہیں ہو سکتی. مولانا سارا دین پلا داڑھی وچ پیا ہے. دین وچ داڑھی ہے کہ داڑھی وچ دین ہے کہ دین وچ داڑھی ہے، نویاں نویاں پہلیاں. نالے جی داڑھی رکھنا والا مسئلہ تے فروئی مسئلہ ہے، گل تے بنیادی ہوئے کی پیا کرنا ہے یار. چنگا پلا بندہ ہے. میرے پیغمبر دیاں کوئی گلاں انجدیاں بھی نہیں جڑیاں چھڑنیاں چاہیے نے. کیوں بھائی بولو؟ میرے پیغمبر دی زبان چو نکلیا ایک حرف بھی چھڑن دے لائق نہیں. تو کیویں کہنا بھی بنیادی مان لو باقی چھڑ دیا؟ کیوں چھڑ دے گے؟ رب کعبہ دی قسم ہے، نبی پاک دی ایک نکی جی حدیث تو بھی سر تن تو جدا کر رب تینو جنت دالا مقام عطا فرمائے گا. کیوں؟ میرے پیغمبر دی ہر حدیث اچھی ہے، میرے پیغمبر دی ہر حدیث مننا فرض ہے، کوئی بنیادی نہیں، کوئی فروئی اختلافات دی بات نہیں. میرے پیغمبر دیاں ساریاں حدیثاں منن والیاں نے، ایک بھی حدیث چھڈن دے لائق نہیں ہے. کر یقین پیغمبر دی حدیث سے رکھ داڑھی. سی کہو گے جی جدت ہے، نیا دور ہے. ہن ایک بندے نے 3 پیس پایا ہوئے ایڈی داڑھی ہوئے کڈی عجیب لگے، ایک بندے نے پینٹ پائی ہوئے ایڈی داڑھی ہوئے کڈی عجیب لگے گی. اے دا جواب میرے کو بات چلمی سکھاں کو پہلے لے لے آ تینوں سکھاں کو جواب لے دے. سکھ کدی ویکھے جے کہ نہیں ویکھے جے؟ سکھ ویکھے جے؟ کتھے ویکھے؟ اللہ اللہ توجہ. اللہ اکبر. کو گل میری سمجھ بھی آ رہی تو اڈے کہ کوئی نہیں آ رہی ہے نا؟ آپ دیاں گلاں تے قائم ہو نا جڑیاں 3 گلاں تسی کیتیاں نے بھی نبی پاک سب تو سونے نے، ایویں گل گلاں بھی سونیاں نے، ایویں مننیاں بھی چاہیدیاں نے، ایویں گل ہے نا؟ پکے جے نا؟ پکے رہا. اللہ اکبر. اللہ توجہ کرنا ذرا. آؤ انہوں نے کانے چلیے. کتھے چلیے؟ آؤ انہوں نے کانے چلیے. اتھے سکھ بڑے رہندے نے. ویکھو سکھانو انہاں پینٹاں پائیاں ہون گیاں، انہاں 3 میدیاں کھنن ویکھیا آپ جا کے دیکھیے. اللہ اکبر. کئیاں 3 پیس پائے نے، کئیاں جناب پینٹاں پائیاں نے.
ایڈیاں ایڈیاں داڑیاں نے سکھاں دیاں پوچھنا دے کل جا کے سردار جی داڑی تسی کیوں رکھیے اگو جواب اندر کہے گا میرے گرو نانک نے رکھی سی میں تاں رکھیے میرے گرو نانک نے رکھن دا حکم دیتا ہے میں تاں رکھیے اللہ میں کسے مسلک یا کسے مذہب دے پیشوا یا دے رہنما دی توہین دا قائل نہیں لیکن میرا عقیدہ ہے کروڑاں گرو نانک بھی رل جان میرے پیغمبر دی عظمت دا مقابلہ نہیں کر سکدے وہ کاڑے توان والا مہمان سیال کوٹیا ہاتھ بن کے درد دل نال تیرے دل تے دستک دینا چاہتا ہے سوال کرنا چاہتا ہے تیری عدالت دے اندر انصاف دا متقاضی ہے دس نہ درا وہ گرو نانک دا مان بدائی جاندے تو دو جہانہ دے پیغمبر دا مان توڑی جانا ہے وہ گرو نانک دی من کے داڑھی رکھی بیٹھے تو میرے پیغمبر دی سنت دا قتل کرنا ہے وہ گرو نانک دا مان بدان دے تو آمنہ دے در یتیم دی سنت دا قتل کرنا ہے ایک ہے کہ لنگ جانا ہے سارا دین داڑھی وچ نہیں پیا ایک ہے کہ گزر جانے داڑھی والا فوری مسئلہ ہے رکھ لو تاں ٹھیک ہے نہ رکھ لو تاں ٹھیک ہے وہ جے نہ رکھ لو والی گل ہوندی 1 لاکھ تو زیادہ پیغمبر دے صحابہ کیڑا صحابی ہے جنہیں داڑھی نہیں رکھی سارے نبی اللہ دے کیڑا نبی ہے جنہیں داڑھی نہیں رکھی سارے ائمہ کرام کیڑا ائمہ جنہیں داڑھی نہیں رکھی سارے محدثین کیڑا محدث جنہیں داڑھی نہیں رکھی رکھ لو ٹھیک ہے نہ رکھ لو ٹھیک ہے اگر گل انج دی ہوندی تیرے نال دا بھی کو مینوں نظر آندا لیکن مینوں پوری تاریخ اسلامی دی اندر ہر میرے پیغمبر دا یار تے غلام نظر آیا تے داڑھی والا نظر آیا ہے رکھ لو ٹھیک ہے نہ رکھ لو ٹھیک ہے اور کتھے لکھے آئے ہوئے ہائے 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 ایدہ مطلب ہے کہ پیغمبر دیاں جنیاں داڑھی والیاں حدیثاں نے وہ معاذ اللہ سمہ معاذ اللہ انہاں دی کوئی حیثیت نہیں معاذ اللہ نہ سونے ہیں جنہ کیا کر اللہ کھوں اکبر اللہ توجہ کر اچھا ایک گل ہو رہے جڑے بندے جڑے میرے پائی بیٹھے نے غصہ تو نہیں کر رہے میری گل اے جڑی میں گل کر رہے ہیں غصہ تو نہیں کر رہے غصہ نہیں کرنا سمجھنا ہے گل اصل چ پتہ کی گل میں نے پتہ ہے کوڑی لگ رہی یہ گلاں کوڑیاں لگ رہی نے اصل چ ہوندا ہے بھی جدوں بندے نوں بخار ہویا ہوندا نا تے وہ پانی بھی بندے نوں کوڑا لگدا ہے اور روڑا قصور پانی دا نہیں ہوندا قصور بھی اندر ہی خراب ہویا ہوندا ہے جدوں اندر بیمار ہوئے تو پھر مسئلہ بن تاں کر کے جڑیاں میں گلاں کر رہا گلاں مٹھیاں نے کوڑیاں تاں لگ رہی نے بھی سمجھ لو اللہ کھوں اکبر اللہ توجہ کرنا دراؤ ہر داڑھی منان والا بندہ کیوں منان دے پتہ ہے تو انہوں میں دسنا ہر داڑھی منان والا بندہ داڑھی تا منان دے تاکہ میں سونا لگا یہی گل ہے نا تاکہ میں خوبصورت لگاؤں تاکہ میں پیارا لگاؤں تاکہ دوروں جناب فوکس پوے میں پیارا خوبصورت لگاؤں اور کائنات دے لوگوں میں پیدا کرنے والے رب دی قسم اٹھا کے کہنا ماں داڑھی کٹان وچ یا داڑھی منان وچ حسن نہیں داڑھی رکھن وچ حسن ہے تسی کہو کہ مولانا کوئی دلیل دیو نا دلیل میں پیش کرانگا کائنات دے لوگوں جس پیغمبر دا کلمہ سی پڑھنے کیا وہ نبی پاک ساری کائنات وچوں سونے سن کے نہیں سونے سننا اچھا جنہوں اللہ تعالیٰ نے پوری کائنات وچوں سب تو سونا بنایا ہے دسو داڑھی دے کے سونا بنایا ہے یا بغیر داڑھی تو سونا بنایا ہے داڑھی نال سونا بنایا ہے کائنات دے لوگوں میرے پیغمبر دے چہرے تے داڑھی سج گئی میرے پیغمبر دے چہرے تے داڑھی پھب گئی کنی کو پھب گئی کنی کو سج گئی اللہ دے کے جمال آقا نو وہ سارے جگ تو خوش
हुसैन बना छड़िया जामा सदके मैं उसने आका तो वो जिस शम्स कमर शर्मा छड़िया वो जड़ियां बुलियां ने मेरी जनाब दियां वो जिमें पत्तियां ने सुर्ख गुलाब दियां ओ जिमें पत्तियां ने सुर्ख गुलाब दियां सोने बुलियां खोलियां जिस वेले हर पास ही चानन ला छड़िया अल्लाह अकबर अल्लाह जिंदाबाद अल्लाह अकबर अल्लाह कायनात दे लोगों मेरे नबी पाक सोने मेरे नबी पाक दी ज़बान चो निकलियां गल्लां सोहणियां मननियां चाहिदियां ने छड्डनियां नहीं चाहिदियां मन मेरे पैगंबर दी सुन्नत बंदा जदों मर जांदा है दुनिया तो चला जांदा है कोई कराची तो मेहमान आ रहे ने ओए हजे ना जनाजा कराया जे क्यों असी मैयत दे पैर वेखने ने कदी इंज होया ओए हजे ना जनाजा करा जे असी मैयत दा सज्जा हाथ वेखना है कदी किसी ने आखिया असी मैयत दा खब्बा हाथ वेखना नहीं कराची तो आने वाला लंदन तो आने वाला ए हाई फोन ते कहेगा हजे ना दफन करिया जे असी मैयत दा मुंह वेखना है असी मैयत दा मुंह वेखना है ओ यारो जदों बंदा मर जांदा है उदों हर कोई कफन उतार के ते मुंह वेखदा है ते जदों तू कब्र दे विच चले जाना है नवा नवेला मेहमान होना है उत्थे तेरे कोल दो फरिश्तियां आना है उदों भी तेरा चेहरा ही सब तो पहले सामने आना है मेरा ईमान है मेरा यकीन है अगर तू चेहरे ते नबी पाक दी सुन्नत रखी हुई सुन्नत समझ के रखी हुई हदीस दी अमल करके रखी हुई तेरा चेहरा देखने तो बाद वो जबान तो इतना जरूर कहेंगे यार इनू कुछ ना आखिया जे ते महबूब दा प्यारा लगदा पिया है अल्लाह दाढ़ी रखन दी तौफीक अता फरमाए उच्ची आमीन आखो रखनी है कि नहीं रखनी बोलो या अल्लाह ऐ परे मजमे चो मैनू एक बंदा ही दे छड़ जिहड़ा क़यामत वाले दिन मेरी निजात दा जरिया बन जाए जिहड़ा अज नबी पाक दी सुन्नत अपने चेहरे ते रखण दा ऐलान करे और कवे कि मैं अज तो बाद सुन्नत दा कतल नहीं करांगा केड़ा बंदा इंदा या अल्लाह एक बंदा एडे चंगे वावा सारे बंदे तुसी बैठे हो थोड़े नहीं कोई माशाअल्लाह भाई जिंदाबाद नाराए तकबीर अज़मत मुस्तफ़ा शान मुस्तफ़ा बुलंदी मुस्तफ़ा रिफत मुस्तफ़ा सुन्नत मुस्तफ़ा नाराए तकबीर माशाअल्लाह माशाअल्लाह अल्लाह अकबर मेरा बड़ा दिल खुश होया है असल च गल पता की होंदी है अपना अपना एक अंदाज होंदा है मैं जो गुफ्तगू शुरू करना ना तो मेरी कई बंदियां ते नज़र होंदी हल मैं उन्होंने जानता भी नहीं होंदा बस कुदरत वालों नज़र होंदी है भी यार आ बंदा किते सुन्नत रसूल रखे तो मेरी बड़ी देर तो नज़र भी इधर ही सी दुआ करो अल्लाह ताला इन्होंने सेहत वाली लंबी जिंदगी अता फरमाए अल्लाह ताला इन्होंने साबित कदम रहन दी तौफीक अता फरमाए ओ यारो आ साडे बाबे सियाने पता की कहते ने शाला कला रुख भी ना होवे कहते ने कि नहीं कहते शाला कला रुख भी ना होवे यार एडे बड़े मजमे तो एको ही बंदा है ऐ तो गल नहीं ना चंगी ये तो कला रुख भी नहीं होना चाहिए चलो कोई एक अद्धा बंदा नाल दिलासा देने भी चलो भाई मैं भी तैयार हाँ हैं दो तो होने चाहिए ना माशाअल्लाह और जिंदाबाद माशाअल्लाह जिंदाबाद नारे तकबीर अज़मत मुस्तफ़ा शान मुस्तफ़ा माशाअल्लाह माशाअल्लाह अल्लाह ताला मेरे भाई नौजवान दो साथी खड़े हुए ने अल्लाह ताला ने जुदा खैर अता फरमाए तशरीफ रखो माशाअल्लाह अल्लाह अकबर अल्लाह तवज्जो करना हजरात तेजी वकार गौर करना हुण अगे चलीए फिर माशाअल्लाह जे कहो तो अगर टुरा ने बस कर देवा अगर चला अगली गल सुनावा एडी छेती नहीं मैं सुनान लगा पहले ये गल दसो नबी पाक सोहने ने कि नहीं सोहने
ہاں نبی پاک دیاں گلاں بھی سونیاں نے کہ نہیں سونیاں مننیاں چاہیے نے کہ چھڑنیاں چاہیے پکی گل ہے لو پھر اگلی گل سن لو اللہ اکبر اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا دراؤ میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نال پیار نال عقیدت نال ذوق نال شوق نال ادب نال جذبے نال بلبلے نال اپنے دل دیاں تختیاں تے نوٹ کر کے لے جاؤ اللہ اکبر یاد رکھو میرے پیغمبر دی حدیث سے یقین رکھنا ہے آنکھ غلطی کھا سکتی ہے دماغ غلطی کھا سکتا ہے دل غلطی کھا سکتا ہے لیکن میرے پیغمبر دا فرمان غلط ہو سکتا نہیں ہو سکتا اللہ میں بار بار تو اس گل تے بھی پکا کرنا ہے پھر گل اگے چلانی ہے اللہ مسند احمد اندر روایت دی گے سیدنا حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ شہر چھڑ دینے اور چلے جاندنے کہ جنگل بھی آبام دے اندر بقیہ سنگھ کی جنگل بھی آبام دے اندر گزار دینے ایک دن حضرت ابو ذر غفاری بیمار ہو جاندنے طبیعت اتنی خراب ہو جاندی گے کہ موت جناب منڈلان لگ جاندی ہے ساروتے آپ دی زوجہ محترمہ آپ دی بیوی آپ دے کوڑ بیٹھی گے زارو قطار روئی جاندی گے آپ فرما دینے میری بیوی روندی کیوں پئیں تیرے رون دی وجہ کیا ہے وہ کہنے دیئے میں روندی اس موت دے پئیاں تو دنیا تو چلا جانے تو دنیا تو جدو چلا جائے گا میں عورت ذاتا نہ میں تینوں غسل کلی دے سکنیاں نہ میں کلی تیری قبر کھود سکنیاں نہ میں کلی تیرا جنازہ پڑھ سکنیاں نہ میں تینوں چک کے تے کسی قبرستان اندر لے کے جا سکنیاں اللہ اکبر مرنا تے ہر بندے نہیں ہوندے پر مینوں آ ساریاں گلاں پریشان کر دیاں نے حضرت ابو ذر غفاری فرما دینے اے میری بیوی میری گل سننا ایک دن جو ہوئے نبی پاک علیہ السلام دے سامنے چاند ساتھی بیٹھے نے اللہ دے پیغمبر نے فرمایا اے میرے ساتھیو اے تسی جننے بندے بیٹھے ہو نا اینا بندیاں دے وچ تواڈے وچوں ایک بندہ جدا ہے جدی موت جنگل وچ واقع ہوئے گی جنگل دے اندر وہ دنیا تو چلا جائے گا فوت ہو جائے گا لیکن جب وہ دنیا تو چلا جائے گا تو دا نماز جنازہ مسلمانہ دی بڑی وڈی جماعت ادا کرے گی میری بیوی جب اینی گل سنائی نا بیوی کہن دیئے اے جڑی حدیث تُسی سنائی ہے نا اے دا آج دی گل نل کی تعلق ہے فرما دینے تعلق ہے او دو جننے بیٹھے سن سارے فوت ہو چکے نے سوائے میرے تو کوئی بچیاں نہیں سارے دنیا تو چلے گئے نے ایک میں باقیاں تے میرا یقین ہے میرا ایمان ہے میرا عقیدہ ہے جدو میں دنیا تو چلا جاواں تو گھبرانا نہیں تو پریشان نہیں ہونا تو میرے غسل دا انتظام کر دینا ہے پانی دا انتظام کر دینا ہے میرا یقین ہے مسلمانہ دی جماعت آئے گی وہ میرا نماز جنازہ پڑھے گی کیونکہ میرا عقیدہ ہے سب کچھ غلط ہو سکتا ہے لیکن میرے پیغمبر دا فرمان نہیں غلط ہو سکتا اللہ اکبر اللہ کچھ دیر تو بعد حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ دنیا تو تشریف لے جاندے نے فوت ہو جاندے نے نا آپ دی جڑی بیوی ہے نا وہ نا پتے کپڑا پا دیتا ہے اور چلیاں گئیاں نے کہ ٹیڈے تے کھلوں کے کیوے خدیاں نے دو کوڑ سوار بندیاں دے پہنے اللہ اکبر قریب آئے فرمایا اللہ اکبر اتھے کتی ابو ذر غفاری رہندے دسو نا کون تے کتھے رہندے فرمایا تسی کون ہو آکھے سانو حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ نے بھیجی ہے ایتھوں تھوڑا جا دور ایک جگہ تے نہ پڑاؤ ڈالی ہے پوری ایک جماعت ہے اسی سفر تے جاندے پیساں اسی پڑاؤ ڈالے آؤ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ خدا نے فرمان لگے ایتھے کتے میرا یار ابو ذر غفاری رہندے جاؤ پتہ کرو نا وہ دا پتہ لگ جائے تینوں مل کے آنے آؤ اسی پتہ لوان واتے آئے آؤ فرما دیاں نے میں او دی بیویاں تے ابو ذر دنیا تو ہونے فوت ہو گئے نے دنیا تو چلے گئے نے یہ دو میں جاندے نے
واپس سارا پوری جماعت لے کر کے آندے نے وہ نام در حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ نے حضرت ابو ذر غفاری نو غسل دتا جاندا ہے کفن دتا جاندا ہے جنازہ پڑھیا جاندا ہے دفن کر دتا جاندا ہے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ بار بار زبان تو کہہ کے روئی جاندے نے صدق رسول اللہ صدق رسول اللہ صدق رسول اللہ اللہ دے پیغمبر نے سچ فرمایا ہے ساتھی پوچھتے نے اے عبداللہ بن مسعود بار بار کہندے پیو نبی پاک نے سچ فرمایا کی سچ فرمایا ذرا سانو بھی دسو نا فرماتے نے ایک جنگ دے موقع تے اسی سارے کٹھے چل رہے ساں حضرت ابو ذر غفاری بھی نال سن انہاں دی سواری ذرا کمزور سی سواری پیچھے رہ گئی ہے اسی اگے نکل گئے ہاں اسی آکھیا محبوب ابو ذر غفاری پیچھے رہ گئے نے فرمایا انہاں دا انتظار کر لو انہاں نو آ لین دیو تے جدو حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ نو ساڑھے قریب آئے نو صحابہ نے دسیا محبوب ابو ذر غفاری آندے پہنے تے نبی پاک نے فرمایا اللہ رحم کرے ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ نو تے ایک قافلے تو چل دا بھی کلے دنیا تو جائے گا بھی کلا قیامت والے دن قبر چو اٹھے گا تے کلے ہی اٹھے گا فرماندے نے ادو جو نبی پاک نے آکھا سی نا تے میں یہی تصور کیتا بھی ہر بندہ کلا ہی مرد ہے تے کلا ہی خبر جھوٹدا ہے کیڑا کوئی نویں گل ہے میں اس گل دا مفہوم ہی لیا لیکن اج مینوں پتہ لگا صدق رسول اللہ اللہ دے پیغمبر نے سچ فرمایا ابو ذر غفاری دنیا تو گئے نے پورے جنگل دے اندر کو قبر ابو ذر دیے ایتھے دفن نے قیامت والے دن اتھوں کلے ہی اٹھن گے صدق رسول اللہ میرے پیغمبر نے سچ فرمایا ہے کائنات دے لوگو یقین کر لو اعتبار کر لو اپنے نکے نکے بچیاں نو جویں قاعدہ پڑھان دیو جویں انگلش یاد کروان دیو جویں ABC یاد کروان دیو جویں ٹینس یاد کروان دیو جویں ٹیبل یاد کروان دیو انہاں دے دماغاں دے وچ کٹ کٹ کے گل پا دیو بیٹا اکھ غلط ہو سکتی ہے عقل غلط ہو سکتی ہے دل غلط ہو سکتا ہے لیکن مکی مدنی سرکار دا فرمان غلط ہو سکتا نہیں ہو سکتا کٹ کٹ کے پھر دو نہ بچیاں دے دماغ اندر تاکہ محبوب دے پکے سچے نہ مینو نا اج گل ود دی جاندی تھکتا نہیں گئے ہو کتنی عجیب گل میں نے ایک ڈاکٹر صاحب کہنے لگے کوئی ڈاکٹر تو نہیں بیٹھا چلو بیٹھے ہی دکھایا صلاح کہنے لگے یار ویکھو ہن کڈی عجیب گل میں کی گل اے جی مولوی کہندے نے بھی حدیث آیا ہے مکھی پین والی شے چ ڈگ پوے نا تے اونوں انج ڈبو کے تے کڈ لو لے ہے کوئی انج دی گل بھی بھلا حدیث ہو سکدی میں بھی حدیث تے صحیح ہے نبی پاک نے فرمایا مکھی جدو پین والی کسی شے چ ڈگدی ہے نا وہ دو پر نے ایک پر چ بیماری ایک شفا ہے تو وہ بیماری والا پر جڑا نا وہ تھلے لا دی تسی انہوں ڈبو دیو تاکہ پہلے بیماری شفا برابر ہو جان اگو پینا نہ پینا تہاڈی مرضی لو جی یہ پلا ہن حدیث ہو سکدی عقل ہی نہیں مندی نہ یار کمال والی گل ہے مکھی کنے بنائی ہے بولو مکھی اللہ نے بنائی ہے نا اچھا ہن ڈاکٹر حضرات یا دوسرے لوگ سائنس جو کہہ لو میڈیکل مکھی چ ہوندی بیماری مکھی تے ہے ہی بیماری مکھی تے ہے ہی جراثیم مکھی تے ہے ہی بری شے ایک کیویں ہو سکتا ہے ایک پرچ بیماری ایک پرچ شفا کنے آکھیا ہے سائنسدان نے آکھیا ہے کنے آکھیا ہے میڈیکل نے آکھیا ہے کنے آکھیا ہے ڈاکٹر آکھیا ہے وہ ڈاکٹراں نے آکھیا ہے نہ ڈاکٹراں مکھی بنائی ہے نہ ڈاکٹراں دا او دے نال رابطہ ہے جنہیں مکھی بنائی ہے جنہیں مکھی بنائی ہے او دا رابطہ جے دے نالے انہیں آکھیا ہے مکھی دے ایک پر وچ بیماری ہے ایک پر وچ شفا ہے مینوں دسو او دی منی جاندے ہو جدا رب نال کوئی ڈائریکٹ رابطہ نہیں او دی کیوں نہیں جماندے جدا رابطہ او دے نالے جنہیں مکھی پیدا کیتی ہے ایک مکھی دی گل اے ڈاکٹر حضراتاں پوچھ لیا جے ہن کئی ایسیاں دوائیاں نے جڑیاں ایسیاں عجیب چیزاں تو بندیاں نے بھی تسی حیران ہو جاؤ پتہ ڈاکٹراں نو اے ہومیوپیتھک دی ایک دمے دی دوائی ہے
وہ دمے دے مریضاں واسطے تیار کیتی جاندی ہے. ہومیوپیتھک ڈاکٹراں کولوں دا نام پوچھ لیا جے میرے ذہن چ دا نام نہیں. وہ لال بیگ تو بن دی. لال بیگ کدی سنیا جے ویکھیا جی؟ وہ دے تو بن دمے دے مریضاں واسطے دعا لال بیگ تو بنی جاندی. وہ ٹھیک ہے. نبی پاک علیہ السلام ایک گل یار کیسی گل ہے تینوں محبوب دی زبان تے یقین نہیں؟ تینوں آمنہ تے در یتیم دی زبان تے یقین نہیں؟ اللہ اکبر. ساڑی جماعت دے ایک بہت بڑے عالم دین نے شیخ الحدیث نے مولانا شیخ الحدیث عبداللہ امجد چھتوی حافظہ اللہ تعالی نام سنیا کہ نہیں؟ انہوں نے جاتے نبی پاک دیاں حدیثاں دے متعلق گفتگو کی تھی. وہ کہتے ایک جرمنی دا کسی اور ملک دا نام ذہن چ نہیں ایویں غلطی نہ ہو جائے کسی ملک دا ڈاکٹر انہیں وہ تقریر سنی اور سن کے پھر انہیں تجربات شروع کر دیتے. ادھروں حدیث لے لے ادھروں جناب سائنسی تجربات کرے سارا کچھ کیتا ہر کم ٹھیک نکلیا. لیکن نبی پاک دی حدیث ہے جس بندے نو کوڑ دی بیماری لگ جائے انہوں اونٹ دا پیشاب تے دودھ ملا کے پلاؤ ٹھیک ہو جائے. انہیں ابھی میری گل نہیں میں نہیں منتا. اللہ دی کرنی ایسی ہوئی انہوں ہی کوڑ دی بیماری لگ گئی. بڑا علاج کروایا نہ ٹھیک ہویا. دسن والے دسیا سعودیہ دے وچ دا علاج سعودیہ دے وچ لے گئے وہ دا علاج کیتا ٹھیک ہو گیا. کہنے لگا کہ دن علاج کیتا ہے؟ وہ کہنے لگے سچی گل ہے اونٹ دا پیشاب تے دودھ رلا کے پیا تینوں. انہیں پھر منیا کہ نبی پاک دی ہر حدیث دے وچ حکمت ہے اور میرے پیغمبر صلوات و سلام دا کوئی فرمان یار یہی تے گل ہے. کیا پیار ہویا میں ایتھے بیٹھا کما فلاں بندہ باہر آ گیا ہے ایتھے ایک بندہ اٹھے باہر جائے انہوں ویکھ کے آئے ویکھ کے آ کے کہے تسی صحیح کہندے ہو. اینوں یقین نہیں کہندے اینوں اعتبار نہیں کہندے اینوں محبت نہیں کہندے اینوں عقیدت نہیں کہندے اینوں غلامی نہیں کہندے اینوں عشق نہیں کہندے. محبت کیا ہے؟ میں ایتھے بیٹھا کما بندہ آ گیا ہے تو ادھر منہ بھی نہ کریں تو کہہ دیں میں جی آ گیا ہے تسی کہہ دیتا تی آ گیا ہے. محبت دا نام ہے. میرے پیغمبر نے کہہ دیتا آ گل انجے کی ضرورت پئیے اپنے دماغ دی تکڑی تن پر کھندی. نامنا دے در یتیم دی زبان چ جو نکل گیا مکی مدنی سرکار دی زبان چ جو نکل گیا آمنہ دے در یتیم نے جو فرما دیتا جو نبی نے کہہ دیتا حق ہے سچ ہے. اللہ دی قسم ہے آنکھ غلطی کر سکتی ہے دماغ غلطی کر سکتا ہے لیکن میرے پیغمبر دا فرمان گج کے بولو غلط ہو سکتا. یقین کر لو حدیث تے. ہن دوسری گل سناواں کہ نہ سنا گل کتھوں ٹری کتے چلی. اللہ اکبر. اللہ توجہ کرنا خطرات تیزی وقار غور کر دے جانا دراؤ. نبی پاک علیہ السلام نے فرمایا اور میں کائنات دے لوگو اللہ رب العزت نے میں نے دنیا تے بھیجیے تاکہ میں آلات موسیقی تپلا سرنگی واجا گاجا چمٹے ٹول ختم کر دے ماں. اللہ اکبر. اللہ اور میں دنیا تے موسیقی مکان واپ دے آیا ماں. میرے پیغمبر نے ساری زندگی موسیقی تو نفرت کیتی گئے ساری زندگی گانے بجانے تو نفرت کیتی گئے. آج اسی پیغمبر دا کلمہ بھی پڑھنے آؤ گانے بجانے دے تمام بھی کرنے آؤ. آج اسی کلمہ بھی پڑھنے آؤ واجے گاجے دے تمام بھی کرنے آؤ. آج اسی کلمہ بھی پڑھنے آؤ میوزک دے تمام بھی کرنے آؤ. کئی بندے اپنی شادیاں تے انہی دیر تک جانا گوارا نہیں کر دے جتنی دیر تک نال ٹھول نہ جائے بینڈ باجھا نہ جائے چمٹا نہ جائے اللہ اکبر میوزک نہ جائے. نہ میرے پیارے پیارے بھائیو نبی پاک نو سونا مان دیو چنگی گل ہے. نبی پاک دیاں گلاں سونیاں نے چنگی گل ہے. گلاں منیاں چاہیے نے بھی گل چنگی ہے تے منو نہ پھر من دے کیوں نہیں. جو نبی کہہ دے وے سر تسلیم خم ہے. جویں نبی پاک فرما دین جان جا سکتی ہے لیکن میرے پیغمبر دا فرمان غلط نہیں ہو سکتا. ہن تسی کہو گے ایتھے تے اسی چھٹے ٹکے ہاں ہن کیڑا بندہ قاری صاحب جنوں کھڑا کر کے کہن گے کیڑا بندہ اج گانیاں تو توبہ کردا ہے. میں تانوں سارے نوں کہنا وا سارے گانیاں تو بچ جاؤ سارے گانیاں تو توبہ کر لو. اج میں ایک وعدہ لینا ہے وعدہ انجدا لینا جڑا کدی کسے کولوں کسے نے نہیں لیا لیکن اج میں تواڈے کولوں لے کے جانا ہے. اللہ اس مجمع دے وچوں کوئی انجدا نوجوان کہہ دے جدی اجے شادی ہونی ہوے وہ کہہ دے
اج میں مجمع دے وچ کھلو کے اللہ نال وعدہ کرنا میں آپ دی شادی تے بینڈ باجا نہیں بجانا. ہے کوئی نوجوان ایسا نہیں جڑا ماشاءاللہ ہو گیا جی اللہ ایک ماشاءاللہ میں چاہنا بھی ذرا ممی ڈیڈی منڈے جڑے اللہ اکبر ماشاءاللہ ویکھو. دوسرا ماشاءاللہ انہاں داڑھی دا بھی اعلان کیتا ہے تے تسی بھی ہاتھ کھڑا کیتا جی ادھر ہی نہیں ہوئی جی تسی بھی میں ہاتھ کھڑا کیتا اے نہ واسطے تو پہلے دعا کرنی پوی اللہ کرے ہو جائے. اللہ اکبر اللہ ماشاءاللہ. میرے محترم بھائی نوجوان ادھر ہے ماشاءاللہ ادھر ایک بڑی سونی گل ہے بڑی سونی گل ہے. اے تسی میرے نال وعدہ نہیں کیتا اے تسی اللہ نال وعدہ کیتا ہے تہاڈی شادی دا وقت آنا ہے تسی مینوں سدنا بھی نہیں مینوں پتہ ہے تسی مینوں کہڑا بلانا ہے. اللہ اکبر اللہ. لیکن اللہ تواڈے نام تو واقف ہے تواڈے ابو اجداد دے نام تو واقف ہے تواڈے خاندان تو واقف ہے. تسی وعدہ میرے نال نہیں کیتا تسی اللہ نال کیتا ہے. وقت تواڈا شادی دا اللہ اچھا لے کر کے آئے اللہ تواڈے اچھے جناب رشتے کرائے اللہ تعالیٰ تانوں نیک صالح اچھی بیوی عطا کرے. اے جنہ میرے نوجوان ساتھیاں اللہ نال وعدہ کیتا ہے اپنے وعدے تے پکے رہنا ہے. میرے پیغمبر سونے نے میرے پیغمبر دیاں گلاں سونیاں نے گلاں مننیاں چاہیدیاں نے چھڈنیاں نہیں چاہیدیاں. اے میرے جوانوں ڈٹ جایا جے پکے ہو جایا جے بڑا کچھ ہوئے گا. کئی بندے شادی تے روس کے بہ جاندے نے میں آپ کئی جگہ تے ویکھے انج مور بنا کے بیٹھا ہے اوے تو نہیں جاندا ہے برات نال میں نہیں جانا کیوں نہیں جانا بینڈ باجا لے کے جاؤ لے انج روس کے بیٹھا جویں بینڈ باجے والے دا کزن لگدا ہوندا ہے. بینڈ باجے دے بغیر جانا ہی نہیں تو تینوں ایڈا شوق بینڈ باجے دا اور جی شادی وہ نہیں لے کے جا رہا تو تینوں کی بنیا ہے. اللہ اکبر اللہ. اللہ تعالیٰ نبی پاک علیہ السلام دی اس حدیث تے بھی عمل کرم دی توفیق عطا فرمائے. لو بھی چھتی چھتی تیسری حدیث سناواں گل مکاواں توجہ ہے نا ماشاءاللہ گل مکاواں کہ اگے کراں اگے گل کر دیواں اگلی بھی کر دیواں تے پھر بولو نبی پاک سونے نے کہ نہیں سونے نبی پاک دیاں گلاں بھی سونیاں نے کہ نہیں سونیاں ہاں مننیاں چاہیدیاں نے کہ چھڑنیاں چاہیدیاں نے مننیاں چاہیدیاں نے. لو پھر سنو اللہ اکبر اللہ. توجہ کرنا خدرہ تیزی وقار غور کرتے جانا دراؤ نبی پاک علیہ السلام دا فرمان اللہ اقبال ہور پھر یاد رکھ لاؤ. آنکھ غلطی کھا سکتی ہے دماغ غلطی کھا سکتا ہے دل غلطی کھا سکتا ہے لیکن میرے محبوب دی حدیث غلط ہو سکتی نہیں ہو سکتی. ایک عورت نو مرگی دا دورہ پیندا ہے کادا مرگی دا دورہ پیندا آ جاندی ہے نبی پاک گل سن والی ہے میری ماں بہنوں سن لو نبی پاک علیہ السلام دی خدمت آدر ہندی ہے عرضاں کر دی محبوب مینوں مرگی دا دورہ پہ جاندا ہے تے جدوں مرگی دا دورہ پہ جاندا ہے مینوں اپنا پتہ نہیں رہندا کپڑیاں دا تک کپڑیاں دا پتہ نہیں رہندا سر تو دوپٹہ لتھیا لت کے کتھے گیا کوئی پتہ نہیں کپڑیاں دی حالت کی بنی کوئی پتہ نہیں اللہ میں کس حال وچ پئیاں کوئی پتہ نہیں میں چوک وچ جتھے میں گر جانیاں محبوب عزت دا مسئلہ ہے غیرت دا مسئلہ ہے اللہ دی ذات کو دعا کر دیوں نا اللہ تعالیٰ میرا مرگی دا دورہ ختم کر سنیا جے حدیث سے یقین سنیا جے اللہ کو دعا کر دیوں نا اللہ تعالیٰ میں شفا دے دے وے میں ٹھیک کر دے وے. میرے پیغمبر نے کو کی فرمایا ہے آقا فرماتے نے بی بی تیرے کول دو آپشن نے تیرے کول دو آپشن نے محبوب کیڑے کیڑے فرمایا جے تو کہہ دے میں تے میں دعا کر دینا ماں اللہ تینوں شفا دے چھڑے گا تے دوسرا آپشن ہے بے اگر تو کمیں تے میں رب کولو شفا دی دعا نہیں کردا میں رب کولو جنت دی دعا کر دینا ماں رب تینوں جنت دے دے گا. ہن دس کی کرنا بول نہ درا حالانکہ مرگی دا دورہ پیندا سی غش کھا کے گر جاندی سی کپڑیاں دا پتہ نہیں سی رہندا لیکن جدو نبی دی زبان چو گل نکلی گئے انہیں ساریاں گلاں پیچھا کر دیتی ہیں ایک سیکنڈ نہیں سوچیا عرضاں کر دیا محبوب جلدی کرو جنت دی دعا کر دیو کدی سوچیا جے اس عورت نے جی کیوں آکھی ہے اس واسطے آکھی ہے کیونکہ اس عورت دا یقین سی اے جڑا نبی جنت دا نام لیندہ
اگر اے دے منہ جنت نکل گئی جنت لب جانی ہے خدا یقین سی میرے پیغمبر دی زبان تو جنت نکل گئی جنت لب جانی ہے ایڈا یقین پیغمبر دی حدیث تے انہیں اپنی شفا دی پرواہ نہیں کیتی انہیں اپنی مرگی دے دورے دی پرواہ نہیں کیتی انہیں آکھیا محبوب میں سوچنا بھی نہیں چاہتی تسی دعا کر دو اللہ میں جنت دے دے بے میرے پیارے بھائیو آنکھ غلط ہو سکتی ہے دماغ غلط ہو سکتا ہے دل غلطی کھا سکتا ہے گج کے بولو پیغمبر دا فرمان غلط ہو سکتا نہیں ہو سکتا حدیث سن لو گل مکائیے اللہ اکبر اللہ میرے پیغمبر نے فرمایا ہے آقا فرماتے نے لعن اللہ الیہود والنصارا اتخذوا قبور انبیائہم مساجدا فرمایا کائنات دے لوگوں اللہ لعنت کرے یہود و نصارا تے محبوب وجہ کیا ہے فرمایا اتخذوا قبور انبیائہم مساجدا انہاں اپنے نبیاں دیاں قبراں تے سجدے کرنے شروع کر دیتے سن راوی بیان کر دے نبی پاک نے حدیث سانو کیوں سنائیے اللہ دے پیغمبر سانو دسنا چاہتے سن انہاں انج کیتا تسی انج نہ کریا جے انہاں کم کیتا تسی یہ کم نہ کریا جے میں تواڈے کول ایک گل پوچھنا چاہنا مدینہ منورہ دے اندر میرے پیغمبر دی قبر مبارک موجود ہے کہ نہیں موجود ہے بولو ویخ کی آئے کئی بندے تواڈے وچ ممکن ہے ویخ کی آئے ہومن میرے پیغمبر دی مدینہ منورہ دے اندر قبر مبارک موجود ہے ہن ذرا دسو نا یا میرے پیغمبر دی قبر مبارک تے سجدہ کیتا جاندا ہے بولو نہیں کیتا جاندا وہ کائنات دے لوگوں میں اللہ دے بلیاں دی عزت دا قائل ہاں میں کرام دی عزت دا قائل ہاں میں اللہ دے جناب دین علماء دی عزت دا قائل ہاں لیکن میرا موقف ہے بے اگر دو جخانہ دے سردار پیغمبر دی قبر مبارک تے سجدہ جائز کوئی نہیں کسی اللہ دے بلی دی قبر تے بھی سجدہ جائز کوئی نہیں کسی امام دی قبر تے بھی سجدہ جائز کوئی نہیں کسی عالم دین دی بھی قبر تے سجدہ جائز کوئی نہیں ایتھے میں تواڈے کولوں کنج وعدہ لینا ہے میں تواڈے کولوں وعدہ لینا ہے اللہ اکبر اللہ لڑائی چنگی نہیں اختلافات چنگے نہیں آپس وچ جڑ جاؤ محبت کر لو لڑائیاں ختم کر دیو آپس اندر محبت دا سما پیدا کرو اللہ اکبر ضروری نہیں ہر مسئلہ سمجھانا ہے بندے نے للکار کی سمجھانا ہے گل کرن دا کوئی چنگا انداز دیا کردا ہے مسئلہ سمجھان دا کوئی آسن انداز دیا کردا ہے اگر تانوں کوئی بندہ کوئی بیچارہ ایسا آدمی جنوں پیغمبر دی حدیث دا علم نہ ہوے وہ کسی قبر تے سجدہ کردا پیا ہوے او دے کول جانے پیار نال انج کہنے جویں میں تانوں کیا ہے کی کہنا ہے جویں میں تانوں کیا ہے نا انہوں پوچھنے ایک گل دسنا نبی پاک سونے نے کہ نہیں سونے وہ کہے گا جی بالکل سونے نے پھر پوچھنا نبی پاک دی زبان چوں نکن والیاں گلاں سونیاں نے کہ نہیں سونیاں وہ کہے گا جی بالکل سونیاں نے پھر کہنا وہ گلاں مننیاں چاہیدیاں نے کہ نہیں مننیاں چاہیدیاں یقیناً وہ کہے گا مننیاں چاہیدیاں نے پھر انہوں نبی پاک دی حدیث سنا دینی ہے انہوں کہہ دینا نو ویرا اے میرے پیغمبر دا فرمان نبی پاک نے منع فرما دیتا ہے میرا ایمان ہے میرا یقین ہے اگر محبت نل پیار نل پوری دل چو ہم دردی لے کے تعصب دل اندر نہیں نفرت دل اندر نہیں دل وچ محبت لے کے اگر تو انجھے پیار دا پیغام دے دے میں گا میرا یقین ہے وہ تیری گل نو مان لے گا سمجھ لے گا اگر وہ تیری گل نو مان گیا سمجھ گیا شرک چھڑ دیتا اللہ دی توحید والا گیا میرا ایمان ہے تیری نجات واسطے ایک بندہ قیامت والے دن کافی ہو جائے گا کرو گے کہ نہیں کرو گے انج محبت دا پیغام دیو گے کہ نہیں دیو گے محبت نال پیار اے جڑی اسی روڑے اے تفرقہ بازی اے بہت بڑی لعنت ہے اللہ اس لعنت تو بچا میں تو ایک گل سمجھان لگا آخری گل ہے بندہ نا
زمین تے لکھے نا 6 گل سمجھ آ رہی میری؟ ذرا پوری توجہ نال سمجھنی پھر سمجھ آنی. انج 6 لکھیا تھلے. ایک بندہ 6 دے اس پاسے کھڑا ہے, ایک بندہ 6 دے اس پاسے کھڑا ہے. جڑا بندہ ادھر کھڑا ہے انہوں پوچھو کی لکھیا ہے, وہ کہے گا 6 لکھے. پر جڑا بندہ ادھر کھڑا ہے انہوں پوچھو کی لکھیا ہے تو کی کہے گا 9 لکھے. ہوں ادھر والا کہے ہاں گستاخ 6 دا مارا میں رکھ کے تینوں انج مسئلہ حل ہون لگا ہے. نہیں, وہ کہے آ منکر 9 دا میں مارنے ادھر رکھ کے تیرے تے انج مسئلہ حل ہون لگا ہے. نہیں, رولا تو انج بنیا کھڑا ہے, وہ اتنے کھلوتا کھپ آئی جانا ہے, اتنے کھلوتا کھپ. یار دور دور کیوں؟ ساڈا قرآن ایک ہے, نبی ایک ہے, کعبہ ایک ہے, بیت اللہ ایک ہے. لڑائی کا دی ماں باپ ساڈے ایک نے, جھگڑا کعبہ ہے. سفر تے تھوڑا جائیے نا. وہ جڑا کہہ رہا بھی یہ 9 ہے انہوں کول بلا لو, اور آخر یار اتنے جو کھلوتا ہوں آنے والے تین چاہ پہ کول بٹھا کہندا لے ہون ویکھ کی ہے. کہندا یار تو سچا ہے تے واقعی 6 نے. وہ کہندا چل ہن تھوڑی جی مہربانی کر, میں تیرے اللہ نے تو میرے اللہ جا. انہوں لے گیا ادھر, کہندا لے ہن تو ویکھ کے دس کی. وہ واقعی 9 نے یار, اسی ایویں لڑی جانے ہیں, اے تے رولا ہی کوئی نہیں. اور یارو 9 ہی ہیں, 6 ہی ہے. رولا تے صرف فاصلے دا ہے جڑا وچ اسی پائی بیٹھے ہاں. اور ادھر کھلوتا ہے, ایک ادھر کھلوتا ہے, ادھروں جناب فتوے, ادھروں فتوے, ادھروں رولا. کادا رولا ہے؟ قریب ہو جاؤ, پیار کرو, محبت کرو, قریب بلا لو. بلا کے بخاری دکھاؤ, مسلم دکھاؤ, ابو داؤد دکھاؤ, ترمذی دکھاؤ, ابن ماجہ دکھاؤ, مصنف عبدالرزاق دکھاؤ, سنن الصغریٰ دکھاؤ, کبریٰ دکھاؤ, سلسلہ حدیث الصحیحہ دکھاؤ, مسند احمد دکھاؤ. قریب بیاں گل مکنی ہے, دور دور ریاں نہیں مکنی. اللہ تعالیٰ تفرقہ بازی دی لعنت تو سانو سارے نو بچا لوے اور آپ پسندر پائی بنن دی توفیق عطا فرما دے وے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین. دعا کر. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. یا اللہ جتنے مسلمان بیمار نے سب نے شفا عطا فرما. مولا کریم چھوٹے بڑے مرد عورتاں کھرا اندر اسپتال اندر جتنے بیمار نے سب نے شفا عطا فرما. یا اللہ مقروضاں دے قرضے دور فرما. یا اللہ پریشانہ دیاں پریشانیاں دور فرما. میرے مولا کریم دکھی دلاں دے دکھ دور فرما. یا اللہ جو تیرے گھر نال پیار کر دینے تو انہاں نال پیار فرما. یا اللہ جو تیرے گھراں نو آباد کر دینے تو انہاں دے گھراں نو آباد فرما. یا اللہ جو تیرے گھراں دا خیال کر دینے یا اللہ تو انہاں دے گھراں دا خیال فرما. میرے مولا کریم تو بڑا غفور و رحیم ہے. ساڈے سارے دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. سانو تفرقہ بازی دی لعنت تو محفوظ فرما. آپس اندر پیار اور محبت نہ رہن دی توفیق عطا فرما. وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.